پیر صاحب کی کہندے پینے اللہ کرے 11ویں والے دن مولوی یہ واقعہ سناوے سپیکر وچ جدوں گرائی کردا ہوئے پیر عبد القادر جیلانی بغداد والا پیر کہندا ہے مینوں کوئی 120 چک دا بندہ کہے 70 اونٹاں نے پیر صاحب تانوں تحفے چ دتیاں نے تے اودے تے 70 بندے بیٹھے ہون تے میں انہاں نوں پہلا سوال کراں گا تے نمازی کنے نے تو وہ کہے جی ایک بے نماز ہے آخر والا تے 69 جڑے نے نمازی تے ساڈے ورگا مولوی ہوندا تے کہندا پچھلا لا لو پیر صاحب کہندے نے میں وہ مہاری نہیں پڑھنی جے تے ایک اللہ دا نام فرمان بندہ وچ بیٹھا ہے تے دودھی سارا مہینہ دودھ چ پانی پوندا ہے نماز ایک نہیں پڑھدا پیر صاحب وہ دا کولا تے کھیر دا بھج کے پھڑن گئے وہ دی تے پرات پوری پھڑن گیا کاش کتے مولوی 11ویں والے دن اے گل سناوے سپیکر وچ تے دودھی اگلے دن دودھ لے کے آوے میرا نام وٹا دے گل سنن والی پیر صاحب کہندے نے بے نماز مر جائے انہوں غسل نہیں دینا انہوں غسل نہیں دینا او دا کفن نہیں دینا انہوں منجے تے چوک کے 4 بندیاں موڈا بھی نہیں دینا انہوں رسی پا کے پرانے کپڑیاں چ روڑی تے اینج ترو کے سٹ کے ہونا جی میں کتا سٹ کے آئی دا ہے انہوں مسلمانہ دے قبرستان چ بھی نہیں دفن کرنا بے نماز بندہ تانوں پوچھے کہ وضو کریے انہوں کہ کادا وضو کرنا ہے جی میں غسل کرنا ہے مولوی انہوں کہ کادا غسل بے نماز سب تو وڈا پلیت ہے جناب جی قرآن آندا ہے کہ جناب جی دنیا چ سنو تیان نال انما المشرکون نجس مشرک پلیت ہے اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین اللہ آندا نماز قائم کریا جے مشرکاں چ نہ ہونا اللہ پاک دا قرآن آندا ہے بے نماز لیکس دی ساری گاچی کسائے پھر بھی پلیتے ارک دے غلاب نہ راوے پھر بھی پلیتے پوری خوشبو دی ٹینکی روڑ لوے اپنے تے پھر بھی پلیتے بے نماز چلدا بھی پلیتے بیٹھا بھی پلیتے اٹھدا بھی پلیتے کھاندا بھی پلیتے بیٹھا بھی پلیتے کپڑے پا کے غسل نہ بھی کرے انہوں کرن دا فائدہ ہی نہیں جدو اللہ نے انہوں پلیت ڈکلیئر کر دیتا ہے تے سب تو وڈا مشرک ڈکلیئر کیتا ہے اللہ اکبر جی میں تینوں اپنا شریک چنگا نہیں لگدا تینوں کوئی پوچھے آپ بندہ کیویں دا توں دے دشمن میں تو ہے ہی پلیت دفع کرو پرائیں دا نام نہ لو میری زبان تے دا نام ہی نہیں لے ہونا کنی تینوں نفرت ہوندی ہے اللہ آندا جڑا میری نہیں مندا مینوں سجدہ نہیں کردا پلیتاں دا آئی جی ہے تے پیر وارث شاہ نو پوچھ لیے نا آندے وارث شاہ نماز دا قرض پارا سروں لاؤ دل برا واسطائی وارث شاہ نماز دے تارکانو کتیاں وہاں برا تتکاریے جی پیر وارث شاہ دی ہیر پڑھ لینا ہے ہیر وارث شاہ سن لینا ہے حکا پی کے ہیر سننا ہے حکا پی کے چسکے لے لے کے ہیر وارث شاہ سننا ہے آوی سن پیر صاحب کہندے نے جی میں کتا پلیتے میں بے نماز پلیتے جی میں کتے نو نیڑے نہیں لگن دینا بے نماز نو بھی نیڑے لگن دینا امام شافی کہندے نے بے نماز نو حاکم وقت نو چاہیدہ سزائے موت دے دے جڑا اللہ نو سجدے تو انکاری ہے انہوں دی زمین تے رہن دا کوئی حق حاصل نہیں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کہندے نے حضرت کون امام ابو حنیفہ 11 دن کوڑے کھادے امام ابو حنیفہ نے عباسی خلیفے نے نہیں کیا ہے کہ امام صاحب تسی میرے قاضی بن جاؤ تے کہندے میں قاضی نہیں بننا مینوں حکومت دیاں گلاں دا رکھ رکھاؤ کرنا پینا ہے تے میرے کول پیغمبر دی امانت دین ہے کسے میرے تے یقین نہیں کرنا 11 دن امام ابو حنیفہ نو کوڑے وجدے رہے پر امام نے قاضی دا عہدہ قبول نہیں کیتا 11 دن امام ابو حنیفہ رحمہ اللہ نو کوڑے لگے تے انہاں نو پوچھیا جی بے نماز نہ تاڑی کوئی یاری ہے گی تے کہندے نے بے نماز نو جیل کر دینی چاہیے جد تک نمازی نہ بنے انہوں جیلوں باہر نہیں کرنا چاہیے
ਇੱਥੋਂ ਮੈਨੂੰ ਸਮਝ ਆਈ ਜਿਹੜਾ ਇਮਾਮ ਅਬੂ ਹਨੀਫਾ ਨੇ ਗੱਲ ਕਹੀ ਨਾ ਵੀ ਬੰਦੇ ਨੂੰ ਜੇਲ੍ਹ ਦੇ ਦੇਣੀ ਚਾਹੀਦੀ। ਜੇਲ੍ਹ 'ਚ ਬੰਦੇ ਨੂੰ ਬੰਦ ਇਸ ਲਈ ਕਰੀਦਾ ਕਿ ਹਕੂਮਤ ਦੀ ਗੱਲ ਮੰਨੇਗਾ, ਕਾਨੂੰਨ ਮੰਨੇਗਾ ਤਾਂ ਫਿਰ ਤੈਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢਾਂਗੇ। ਉਹ ਫਿਰ ਜ਼ਮਾਨਤ ਦਿੰਦਾ, ਜਨਾਬ ਮੈਂ ਮੰਨਾਂਗਾ, ਇੰਦਾ ਜੁਰਮ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ, ਮੈਨੂੰ ਬਾਹਰ ਜਾਣ ਦਿਓ। ਇਮਾਮ ਅਬੂ ਹਨੀਫਾ ਨੇ ਕਿੱਡੀ ਵੱਡੀ ਹਿਕਮਤ ਭਰੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਬੇਨਮਾਜ਼ ਨੂੰ ਕੈਦ ਕਰ ਦਿਓ। ਜਦੋਂ ਮੰਨੇ ਕਿ ਮੈਂ ਹੁਣ ਮੰਨਾਂਗਾ, ਮੈਂ ਨਮਾਜ਼ ਪੜਾਂਗਾ, ਉਦੋਂ ਬਾਹਰ ਕੱਢੋ। ਮੈਨੂੰ ਸੋਚ ਕੇ ਜਵਾਬ ਦੇਵੋ। ਐਨੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਜੇ ਘਰ ਵਿੱਚ ਪੁੱਤਰ ਗੱਲ ਨਾ ਮੰਨੇ ਘਰੋਂ ਕੱਢ ਦੀਦਾ। ਆਰਫ ਨਵੀਜ਼ ਸਾਹਿਬ ਵਰਗੇ, ਅਨਵਰ ਵਰਗੇ ਬੰਦੇ ਹੱਥ ਫੜ ਕੇ ਨਾਲ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ। ਯਾਰ ਸਾਡੀ ਮਾਂ ਨੇ ਇਹਨੂੰ ਇੱਕਰਾ ਮੌਕਾ ਦੇ, ਘਰ ਵਾੜ, ਦੁਬਾਰਾ ਤੇਰੀ ਗੱਲ ਮੋੜੇ ਤੇ ਮੈਨੂੰ ਫੜੀ, ਇਹਨੂੰ ਫਿਰ ਅਸੀਂ ਤੇਰੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਨੀ ਆਵਾਂਗੇ। ਉਹ ਬੰਦਾ ਆਪਣੇ ਘਰ ਦੁਬਾਰਾ ਵਾੜ ਲੈਂਦਾ ਹੈ। ਅਰਸ਼ ਵਾਲਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਇੱਕਰਾ ਆ ਤੇ ਸਹੀ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਮੋੜਾਂ ਤੇ ਤਦ ਆਖੀਆਂ। ਕਿੰਨਾ ਮਜਮਾ ਬੈਠਾ ਹੈ। ਇਮਾਮ ਅਹਿਮਦ ਇਬਨ ਹੰਬਲ ਕਹਿੰਦੇ ਬੇਨਮਾਜ਼ ਨੂੰ ਕਰਜ਼ਾ ਹੀ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦਾ ਕਰਜ਼ਾ ਨਹੀਂ ਉਤਾਰ ਸਕਦਾ, ਤੇਰਾ ਕਰਜ਼ਾ ਕਿਵੇਂ ਉਤਾਰੇ? बेनमाज एडा बंदा बेईमान है। जरा सुनिया जे ध्यान नाल, किड्डा वड्डा खतरनाक बंदा है। मेरे नबी ने फरमाया है बैनल अब्दी व बैनल कुफर तारक सलात। बंदे मुसलमान ते काफर च फर्क नमाज कर दिए। अज मैं वेख रहा चेहरे ते सिर परिंदे बैठे नहीं, लोग एडी तवज्जो ना सुनते पे नहीं। मैनू यकीन हो गया है सवेरे लोग नमाज दे पाबंद बन गए। लफज सुनने वाला बड़ा वड्डा है। अल्लाह अकबर अल्लाह। बेनमाज किड्डा बेईमान बंदा है। मेरे नबी ने फरमाया आ एक सतून है, दो सतून है, इस लेंटर दे थल्ले दो पिलर दिते ने, ते मेरे वीरा जे पिलर कर दिते जान ते वीरा लेंटर थल्ले डिग पैना में। अल्लाह बेटा तेरी उम्र च बरकत फरमाए। लेंटर डिग पैना है, पिलर डिग पैने ने। जरा लफज बड़ा सुनने वाला है। आ दो सतून थल्लेों कर दईए ते लेंटर डिग पैना है। मैं पिछला जुमा पढ़ा रहा सा, तंबू थल्लेों ना वांस दिता सी ते ओ वांस वाह ना डिग पिया ते तंबू मेरे सिर ते आन लगा ते मैं मिंबर तो उतर के थल्ले खलो गया। तंबू आ गया सिर तक ते मैं थल्ले खलो गया। मेरा हाथ वजदा सी उहदे नाल। मैनू उदन समझ लगी तंबू दा एक वांस डिगा है ते तंबू जमीन ते कड़ाम मान के मेरे सिर तक पहुंच गया है। आ दो पिलर निकलन ते लेंटर डिग पैना है। अल्लाह आंदा जेड़ा नमाज नहीं पढ़दा, अस्सलातु इमादुद्दीन ओदा इस्लाम डिग पिया है। नमाज दीन दा सतून है। नमाज मेरे नबी दी अखां दी ठंडक है। आ सुनो काले जे रंग दा चमड़ा है ते मेरे नबी उस चमड़े दे टप विच बैठे ने। आप फरमांदे ने पुत्रो मदीने दे 7 खूहां दा पानी लैके आओ ना। सहाबा पानी लैके आ रहे ने। आप फरमांदे ने मदीने दे 7 खूहां दा पानी लैके आओ। सहाबा मशकां भर भर के लैके आ रहे। मेरे नबी आंदे ने मेरे जिस्म ते पाओ टाइफाइड बुखार मेरे मुहम्मद नू हो गया ना। इन्ना का मय्यतुन व इन्नहुम मय्यतुन व मा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रुsul अफ़इन माता। मेरे पाक नबी फरमांदे ने पानी पाओ ना। बाप बन बन के बुखार उड़ता पिया है। मेरे मुस्तफा दी अखां खुलियां। अंसार भी रो रहे ने, क्रैश भी रो रहे ने, मेरे नबी दी बेटी फातिमा भी रो रही है, आले मुहम्मद भी रो रही है, अंसार भी रो रहे ने। ते मेरे मुस्तफा दे पुत्रों क्यों रो रहे जे? आले मुहम्मद क्यों रो रही है? फातिमा क्यों रो रही है? बाबा मेरे बाबे दे दर्द पता नहीं कदों मुक्कणगे। ते मेरे मुस्तफा फरमांदे ने फातिमा तेरे बाबे दे दुख मुक्कने वाले ने। मेरे नबी करीम दे दुख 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 हर तरफ। मक्के वाले ने मेरे नबी नू 13 साल दुख दिते। मदीने आके भी चैन ना बहन नहीं दिता। 86 जंगा मेरे मुहम्मद नू लड़नियां पै गईयां। मक्के वाले ने इन्ना सताया। मेरे नबी फरमांदे ने पुत्रो ताडे नबी दे दर्द मुक्कनी वाले पुत्रो क्यों रो रहे जे? आंदे अजीजुन अलैहि मान तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। सोनिया साडा दर्द ताडे कोल बर्दाश्त नहीं हुंदा। अज साडे कोल ताडा दर्द किवें बर्दाश्त होवे? अजीजुन अलैहि मान तुम हरीसुन। अज इत्थे ही बैठे जे फैसला कर लिए। मेरे नबी फरमांदे ने जरा सुनिया जे ध्यान नाल। आईना अली मेरा अली किते? मेरा फजल इब्ने अब्बास किते? लब्बैक या सैयदी या रसूलुल्लाह। सोनिया सी हाज़र आओ। आप फरमांदे ने मेरे करीब
करीब आओ, मोटा करो ना। अस्सलात अली मैनू नमाज वास्ते लैके चलो ना, मैनू मस्जिद वाल लैके चलो ना। मौला अली पाक कहंदे नबी पाक दे पैरां दी उंगलियां जमीन नाल घसीटदियां पईयां ने ते मेरे नबी मस्जिद च चले गए ने। अज दे नमाजी मस्जिद च आके भी उंज दे नमाजी ने। आ तू हट्टा कट्टा मस्जिद च नहीं आंदा। मेरे मुहम्मद बुखार दे आलम च मस्जिद च जा रहे ने। बख्शियां दे उत्ते सुनिए जरा ध्यान दे नाल। मेरे नबी दा कलमा पढ़न वाले बैठे जे अज बड़े तवज्जो नाल तर सुनते पे। मैं वेख रहा बंदियां दी अखां च आंसू। मेरे मुस्तफा फरमांदे ने मैनू नमाज वास्ते लैके चलो। अज तो बाद हजरत ये नहीं कहना कि नमाज कौले रसूल है, नहीं फेल कहना है। क्यों? पढ़ते रहो नमाज ये फेले रसूल है, पढ़ते रहो नमाज ये फेले रसूल है। एक रोज मोमिनों हमें मरना जरूर है, पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है। मेरे नबी मस्जिद च चले जाते ने। मेरे वीरा बंदे आंदे ने हजे मैं बुढ़ा नहीं होया नमाज पढ़ांगा, परसों चौथ ये मोबाइल बंद करके बैठे, परसों पढ़ांगा। बीमारी तो वही है ना, मैंने आपको रोका भी था। जुमला ईमान वाला है, नबियां दे सरदार दा कलमा पढ़ने वाले बैठे जे। एक एक जुमला इनू पल्ले बनना है जरा ध्यान नाल। कायनात दे सरदार नबी फरमांदे मैनू मस्जिद च लैके चलो ना। इत्थे लोग कहंदे ने जी अजे उम्र बड़ी नहीं। मेरे भाइयों, किसी का आखिरी साल चल रहा है, किसी के आखिरी 6 माह चल रहे, किसी के आखिरी 3 माह चल रहे, किसी का आखिरी 1.5 माह चल रहा है, किसी का आखिरी माह चल रहा है, किसी के आखिरी हफ्ता चल रहा है, किसी का आखिरी दिन चल रहा है, किसी की ये आखिरी रात चल रही। सुबह हजरत साहब फजर टाइम पिंडां च किन्ने ऐलान हुंदे ने, हजरात फलाना फौत हो गया। जिसका ऐलान हुआ वो भी कहता था मैं भी बड़ी देर जीना। ये फैसला, ये लाहौर के करीब एक मकान में मैं गया जनाजा पढ़ने। उसकी बीवी कहती है कि इधर लेके जाओ। तो मैं कहा कब्रिस्तान तो इधर है, तो इधर क्या करनी मैयत। वो हम उठाने लगे। कहती है सारी उम्र बाहर रहा है, इन्हें मकान बनाया है, असी परसों शिफ्ट होना सी, ये फौत हो गया है, तो मैं चाहनी यदि मंजी उहदे विचों फेर के छड़ पिंजरे उड़ शहबाज गए, कर अरशां वल परवाज गए, कर विथां दूर दराज गए, फानी चंद दिन जगते जीगे ने। हजरत दिल उस दिन बड़ा दुखिया है, सारी उम्र मकान ते ला दिती है, ते जिथे हमेशा रहना उस मकान दा सोचिया ही कोई नहीं। जड़ी कबर च रहना है उहदे किराए दी फिक्र ही कोई नहीं। पहली नूं फिक्र लग जाती है मैं बिल तां तारिया मीटर उतर जाना है, जड़ी कबर च ज़ारा सार रहना है उहदा फिक्र ही कोई नहीं। ना जी पना जी वेख ले राजे राणे छड्डी जांदे ने जहान नूं, वेख लै करूण पर सिर उत्ते चा गया, कुछ ना कमाया ही वेला सुत्तियां वे आ गया, उठ जाग मुसाफर वेला मौत नेड़े आ गया। मेरे नबी करीम मस्जिद च गए, आप फरमांदे ने बेनमाज बंदे नूं जदों मौत आउंदी फरिश्ते नूं कहंदे ने दुनिया च मर रब्बू का तेरा रब कौन है? ये कहेगा मेरा रब हुक्का है, मेरा रब दुकान है, मेरा रब दुनियादारी, मेरा रब पहाड़ी है, मेरा रब क्रैशर है, मेरा रब टेंपर है। मैं ये नाल ही प्यार पा के जिंदगी बसर की है, ये नाल ही पा के जिंदगी बसर की है। जरा लफ्ज बड़ा सुनने वाला है, जे समझ आए ते अज नासर मदनी दी गल दिल च लैके जाई। वीरो बंदा जनती होए ते कबर चान के की कहंदे ने फरिश्ते मर रब्बू का, ये कहेगा दाऊ नहीं उसली, ठहर जा मैनू असर दी नमाज अदा कर लैन दे। अल्लाह पाक दे फरिश्ते कहणगे जिन्हों इत्थे नमाज दियां फिक्रां दे साहब की लैणे। अल्लाह दे नबी फरमांदे ने जिदी असर दी नमाज गई इंज समझो जिवें उहदा खाना खराब हो गया, सब कुछ लुटिया पुटिया गया है। ते जदों बंदा कबर च सवाल जवाब हुंदे ने उन्होंने असर दा वेला लगदा है। नबी पाक ने सलात
صلاۃ الوسطی دی نماز کے آئے اثر دی نماز والے بندہ قبر چیشا والے گیا ہے تے کہندا مینوں اثر دی نماز ادا کر لیندے دیگر دی نماز ادا کر لیندے ذرا سوچ اللہ دے نبی فرماندے نے 120 چک دا بے نماز جدو قبر چٹے گا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ عَامًا اللہ آندا میں اندھیاں کر کے ٹھاواں گا کسے نبی دے چہرے تے نظر ہی نہیں پہن دیواں گا اللہ دا دیدار نہیں ہوئے گا بے نماز نو نبیان دا دیدار نہیں ہوئے یارے باہر ایک بندہ جائے بچیاں نو بٹھائے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے اللہ اکبر اج دا درس قرآن اپنے دل وچ لے کے جائیں وہ سونے میرا ایک ایک لفظ بچے کھیل دے پینے نو لے کے آؤ ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے جے کتنا مجمع توجہ نہ سندہ پہ آئے لفظ بڑا بڑا ہے جان گے دوست کی دوست جنتی کہن گے عرش والے اج سانو میری ماں نظر نہیں ہوندی باپ نظر نہیں ہوندا سنو ذرا دھیان نال دادا نظر نہیں ہوندا پتر نظر نہیں ہوندا بیوی نظر نہیں ہوندی بھرا نظر نہیں ہوندا درانی نظر نہیں ہوندی جٹانی نظر نہیں ہوندی استاد نظر نہیں ہوندا ٹیچر نظر نہیں ہوندا شاگرد نظر نہیں ہوندا بھرا نظر نہیں ہوندا پھپھا نظر نہیں ہوندا ماما نظر نہیں ہوندا تایا نظر نہیں ہوندا اللہ کہن گے جنتی نوابو جے ایتھے ہوندے تانوں نظر آنے سی وہ دوزک ویچنے تے جنتی کہن گے اللہ اسی انہوں نے کمیں ویکھیے اللہ دا چھال مارو دوزک چھ تاڑتے میں آگ حرام کر دیتی ہے دوزک دی ان جنتی کاند ٹپن گے جان گے دوزک ویچ تے ایک کوئی سوال ہے سامنے سارے رشتہ دار کڑے ہونگے تے کہن گے ماں سالککم فی سکر وہ ساڑے پیرو ساڑی ماں ساڑا باپ باپ سڑدا ہوئے برداشت ہوندا ہے ماں سڑدی ہوئے برداشت ہوندا ہے کہندے ماں سالککم فی سکر وہ تہاڈے تے کیڑی دفعہ لگی ہے تسی دوزخ چ آ گئے ایتھے کوئی بندہ جیل جائے لوکی آندے تیرے تے کی دفعہ لگی تیرے تے کی دفعہ لگی تیرے تے کی لگی میرے تے 24 لگی ہے ہوندا میرے تے 76 لگی ہوندا میرے تے 302 ہوندا میرے تے L2 لگی ہے میرے تے 37 L2 ہوندا میرے تے 37 F2 لگی ہے وہ کہندا میرے تے 506 لگی ہے 506 بھی لگی ہے میرے تے 54 لگی او دفعہ دس دینے مجرم اللہ کہن گے انہاں نوں پوچھو تے کیڑی دفعہ لگی وہ یہ نہیں کہن گے میں ٹھگی ماری سی میں چوری کیتی سی میں کسی دا ڈیمپر چوری کیتا سی میں بجلی چوری کیتی سی میں واپڈا دا بل نہیں تاریا میں پین دا کدا نہیں کہن گے کالو الم نکو من المصلین اسی پکے بے نماز سانو اللہ جہنم لاڑ کر دیتی بے نماز سب تو وڈا مشرک ہے پتہ نہیں تینوں کیڑے دھوکے نے چھپا لے میرے بھائیو نکلو یہ دکانوں سے آخرت کی طرف اپنا رخ موڑو قبر کی طرف رخ موڑو نماز کی طرف رخ موڑو یہ دنیا آنی جانی ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ خالق سے ڈر جاؤ دو جنتیں ملیں گی تم ایک کمرے کی فکر کر رہے ہو ایک کوٹھی کی فکر کر رہے ہو نہیں ابھی میری زندگی بڑی ہے میرے بھائیو یہ موت جوان کو بھی آ رہی ہے یہ موت بوڑھے کو بھی آ رہی ہے یہ تندرست کو بھی آئے گی یہ بیمار کو بھی آئے گی تم تو دنیا کی باتیں کرتے ہو یہ موت تو ماں کے پیٹ میں بھی آ جاتی ہے ابھی بچہ ماں کے پیٹ میں تو موت ابھی تو اس کی دنیا شروع نہیں ہوئی نکلو یہ دنیا فانی سے یہ تو اب کتنا بولا انسان بن گیا ہے کہ عصر سے مغرب تک کاروبار کرتا ہے کہتا ابھی میرے کسٹمر بڑے گاہک بڑے عصر مغرب دے نال پڑھ لاں گا کتنا تو دھوکے میں ہے قرآن کہتا کل متاع دنیا قلیل یہ دنیا تھوڑی سی چیز کا نام ہے جب تیرا اللہ کہتا یہ تھوڑی ہے اور تو اس کو زیادہ کیسے سمجھ بیٹھا ہے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغَرُورِ بچوں میرے خالق نے فرمایا یہ کھیل تماشا یہ دھوکہ فریب ہے لوگوں سنیے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر یہ تیری بادشاہی نہیں ہمیشہ خالق کی بادشاہی ہمیشہ ہے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون تیرے جیسے کتنے لوگ کہتے تھے کہ یہ دنیا میرے سے چل رہی ہے آج قبروں کی زینت بنے ہوئے یہ نظام بھی چل رہا ہے یہ گاؤں بھی چل رہا ہے یہ بستی بھی چل رہی ہے یہ فیکٹری بھی چل رہی ہے یہ کریشر
بھی چل رہی ہے، یہ بجری بھی جاری ہے، یہ ڈیمپر بھی چل رہے۔ آج کتنے یہ دوست احباب میرے سامنے بیٹھے، اپنا ایمان بناؤ، زندگی کا پتہ نہیں ہے کس ٹائم موت آ جانی ہے، مگر تیرے پیاروں نے تجھے چھوڑ کے قبر میں آنا ہے، اور بیچے نبی ابھی دنیا میں تیری باڈی، تیری جسم قبر تک نہیں پہنچنا، لوگوں نے دیگیں اتار کے کھانا بھی شروع کر دینا ہے۔ آج کتنے دوست احباب بیٹھے ہیں، اپنے دل میں سوچ، یہ زندگی تو چند دن کی زندگی ہے، یہ آنکھوں میں آنسو میں دیکھ رہا ہوں۔ نبیاں دے سردار نے فرمایا بے نماز بندے دے چہرے تے نور بھی نہیں رہے گا، اللہ پاک فرمان گے دے متھے تے لکھیا آئے گا اللہ دا انکاری آ گیا ہے، اللہ دا انکاری آ گیا ہے۔ لے من الملک اليوم، شام دے صدر والویخ کئی موڑا، سویرے صدر سے تے اگلے آنے دے باپ دی قبر دی اٹ نال اٹ وجا دیتی، راتی ستی بادشاہ زادی دن چڑھیا ہو فقیر گئی۔ کس بادشاہی کو جمع کر رہے ہو؟ کس بادشاہی کو، کس کو جمع کر رہے؟ میرے نبی مسجد چ گئے نے، حضرت بلال حبشی سامنے کھڑے نے، میرے نبی آندے نے سیڈ تے ہو جو نا سارے، فرمایا پترو جے کسے لینا دینا ہوئے تے میں حاضر ہوں۔ وہ ساڑھے نمازیاں نے کدی مسجد چ نماز پڑھ کے کیا ہوئے جے کسے میرے نال زیادتی کی تھی تے میں اللہ واسطے معاف کیتا ہے۔ ساڑھے نمازی تے ایک دوسرے سلام بھی نہیں لیندے، پر میرے محمد جیسا نمازی دکھانا، آپ مسجد چ سلام پیرے آئے، آپ فرماندے نے پترو دنیا چ کسے لینا دینا ہوئے تے میں حاضر ہوں، ایتھوں دے بدلے چکانے سوکھے نے۔ میں 1.5 گٹھ داڑھی رکھی نمازی ویکھدا ہے جڑا دالت چ جھوٹھی درخواست دے ہوندے نے کہ حاجی ہونی آج بیمار نے تاریخ دے دو، نمازاں بھی پڑھ دینے، حج بھی کر دینے، زکاة بھی دیندے، روزے بھی رکھ دینے، پر ویرا کردار کڈا گندا ہے نا، عدالت چ جھوٹا سرٹیفکیٹ دے دیندے نے۔ اج میں جدی درس قرآن دے کے جانا ہے، اب ویکھو نا سراں تے پرندے بیٹھے نے، مینوں یقین ہو گیا ہے تسی ہن 120 چ نہیں بیٹھے، اپنے مالک دی یاد چ بیٹھے جے۔ تے میرے نبی کریم نبیاں دے حضرت سردار نے، گناہاں تو پاک معصوم عن الخطا نبی، میرے نبی کریم نے لوکاں دیاں سفارشاں کرنیاں ہیں۔ بولو جو نبی لوکاں دیاں سفارشاں کرن واسطے دنیا دے اندر رب دا حبیب تے رسول ہوئے، اس نبی نو اپنی فکر کنی اللہ دے عدالت۔ اسی 5 نمازاں پڑھنے مالک یوم الدین، اللہ مینوں یقین ہے تو قیامت دے دن دا مالک ایسا تینوں حساب کتاب دینا ہے۔ ادھروں پیشی والے کڈے ڈیگر تک دب کے دوچ پانی پاؤنے ہیں تے اللہ آندا ہے کس طرح دا نمازی ہے، ہن کہہ کے گیا کہ میں تینوں صاف دینا ہے تے کام اوتھے ہی رکھیا سو۔ تیری نماز بے سرور، تیرا امام بے حضور، ایسی نماز سے گزر، ایسے امام سے گزر، لفظ بڑا وڈا ہے۔ میرے نبی آندے نے، ایک بندہ کھڑا ہو گیا آندا سونیا میں تڑ کو درم دینار لینا ہے، میرے نبی آندے نے انہوں دے دے آجے، فضل ابن عباس علی انہوں دے دے آجے۔ میرے نبی دے کہ یار آپ فرماندے نے کسے بدلہ لینا تے حاضر۔ کنے بزرگ بیٹھے نے کناں نو ہاتھ لاؤندے نے، ہے جی ڈسکے چے بڑا ظلم ہویا ہے، بی بی نے اپنی بہو نو زندہ ہی ساڑ دیتا ہے، منہ ساڑ دیتا، ہڈیاں پنجر بناتی ہیں۔ میں سوال کر لگا ہے ہوئے بہو ہوئے ڈسکے دی تے ساس مار دے وے تے سرگو دے تک لوکی کناں نو ہاتھ لاؤندے نے۔ تیرا نبی حق دین لی مسجد اعلان کر رہا ہے جے کسے درم دینار بھی لینا تے میں حاضر ہوں۔ آپ فرماندے نے اتھوں دے بدلے چکانے بڑے مشکل نے۔ اج کنے میرے مجمع چ بیٹھے جڑے پینا دا حق مار کے بیٹھے نے، کوئی تیاں دا حق مار کے بیٹھا ہے۔ اللہ اکبر، وہ ڈسکے دی عورت ہے، انہیں سارے رشتے ڈیمیج کر دیتے، سکی پنیوی لے آندی نو بنا کے وہ دے اتے سرانہ رکھ کے انہوں ماریا، پھر وہ دی تون وڈی، پھر پیٹ وچوں پتر دی نشانی کڈی۔ امام غزالی نصیحت الملوک کتاب لکھی، بادشاہ نصیحتاں، میں بڑیاں بادشاہاں دے متعلق کتاباں پڑھدا رہنا ہے، ایڑا میں حکمراناں نو کھچدا رہنا، وہ دے چ ایک راز ہے، میں حکمراناں دی پوری
ہسٹری پڑھتا رہنا کہ کس طرح دے ظالم حکمران گزرے. سنیا جے امام غزالی نے لکھے آئے نصیحت الملوک کتاب دے اندر کہ عورتاں چ 10 صفتاں جانوراں والیاں ہوندیاں ہیں. انہاں وچ ایک صفت سپنی دی ہے. سپنی اپنی جنس نو کھاندی ہے. امام صاحب کہندے نے جڑی عورت اے صفت ہے اللہ دے تو دشمن نو بھی بچائے. سپنی اپنی جنس نو کھاندی ہے. اے ظالم ساس نے اپنی پنیویں کھا لئی اپنے پتر دی نشانی پیٹ وچوں کڈ کے کھا لئی. پتر مار دیتا پنیویں مار دیتے کلمے علی تھی مار دیتے. کڈا رشتہ قریبی سی. لوگ آندے سی اپنا مارو تے چھاویں سٹو. انہیں ہڈیاں دی مٹھ بنا کے منہ ساڑ کے گندے نالے چ روڑ دیتے. ایتھے میں ایک جملہ کہاں گا میریاں 4 تیاں ایک پتر ہے. 27 سال ہو گئے مینوں تبلیغ کر دیا تے میں کدی دعا چ اپنے لی واسطہ نہیں پایا سی. پر جس دن میں ڈس کے علاوہ کیا سنیا تے میں انج ہاتھ اسمان وال چکے اللہ میریاں 4 تیاں نے تینوں میری 27 سال دی تبلیغ دا واسطہ ہے. ناصر مدنی نے 7 گھنٹے لگاتار تقریراں کیتیاں. پاکستان چ ریکارڈ ہے دنیا چ ریکارڈ ہے. 5 گھنٹے کیتیاں 4 گھنٹے کیتیاں. آ مالکا 27 سال دا واسطہ ہے مینوں اپنیاں تیاں دا دکھ نہ وکھاویں. میریاں تیاں دے دکھ مینوں نہ وکھائیں. اس دن میں دعا منگی واسطہ پا کے اپنی تبلیغ دا. اے کنے بیٹھے میں ہاتھ جوڑنا ہے ظالموں. ہم بیٹیاں تمہیں جلانے کے لیے تو نہیں دیتے. نہیں دل کرتا طلاق دے دیا کرو. اور میں پنجاب کے گندے کلچر والوں کو بھی کہوں گا یہ کلچر چھوڑو. فون آئے بیٹی کا پاپا مجھے لے جاؤ. نہیں تو ایتھے ہی جینا مرنا تو ایتھے ہی رہ. وہ جے اگر بیٹی اتھے رات مر گئی قتل چ تمہیں شریک ہوئیں گا. قرآن نہیں پڑھیا تیاں سپارہ وَيْلٌ لِكُلِّ ہُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ. اللہ کہندا ہلاکت انہاں لوکاں لئی جڑے تانے مینے مار دے نے. لوگو تلوار ایکراں وجدی ہے گولی ایکراں وجدی ہے بمب ایکراں وجدا بندہ مر جاندا ہے. جڑی زبان دے تیر نے بندیاں نو مرن تے مجبور کر دیندے نے. مینے بندیاں نو عورتاں عرب دیاں تانا مار کے جنگاں کرا دیندیاں سی. تسی ویکھیا نہیں گا عورتاں تانا مار دیاں جنگاں کرا دیندیاں سی. میں دلیل دین لگا توجہ میرے وال. آج کتنیاں سساں بہواں نو انج دی گل کر دیاں او کچن چ جا کے تیلی لا کے اگ نال سڑ جاندیاں. اے میں ایتھے بیٹھا میرا دل کردا مرن نہیں. پر بندے کوئی گل ہی انج دی کر دے نے بندے لڑن لگ پیندے نے. یہ تانے میں نے برباد کر دیندے نے. اللہ کی قسم ہے میرا ایک بیٹا ہے تو مجھے کہنے لگا نریز ناصر مدنی پاپا آپ مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے. انور اس ٹائم میری آنکھاں چوں آنسو آ گئے. میں بڑی محبت سے بیٹے کو سمجھایا بیٹا مہمانوں کو کون مارتا ہے مہمانوں کو کون جھڑکتا ہے. کہتا پاپا مہمانوں کو کوئی نہیں مارتا. میں کہا پتر یہ میری مہمان بیٹی ہیں 6-7 سالہ نو اپنے گھر چلیاں جی. تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں. تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں. تیاں دے قسمت پردیس وے بابل پترا لئی جگیرا. دکھ سکھ سیون چپ کر رہون تیاں دیاں تقدیرا. تے میں بڑا درد ویرا کرنا ہونا ہے. اے لفظ بڑا وڈا ہے. عرض کردہ تو آل بیت دی شان مننا ہے. آویخ نظرہ لفظ سننے والا ہے. میرے نبی دا کلمہ پڑھنے والا بیٹھا ہے نا. میرے نبی تے مکے چ کسے گندی ادری سٹی نہ. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کہندے کسے جا کے کیا فاطمہ تیرے بابے تے کسے گندی ادری سٹی ہے. میرے نبی دی بیٹی فاطمہ دوڑی دوڑی آئی. تیاں ابھی سن لو پتر ونڈاؤن زمینہ تے درد ونڈاؤن دیاں نے. پتر ونڈاؤن زمینہ تیاں درد ونڈاؤن دیاں نے. پتر نبی ونڈاؤن زمینہ تیاں درد ونڈاؤن دیاں نے. پتر ونڈاؤن
वंडाउण ज़मीनां तियां दर्द वंडाउंदियां ने पुत्र लख मूँह फेरन तियां दौड़ियां ही आउंदियां ने पुत्र लख मूँह फेरन तियां दौड़ियां ही आउंदियां ने पुत्र वंडाउण ज़मीनां तियां दर्द वंडाउंदियां ने पुत्र लख मूँह फेरन तियां दौड़ियां ही आउंदियां ने बड़े दर्द ने इस दुनिया च अल्लाह अकबर अल्लाह मेरे वीरा लफ्ज़ बड़ा वड्डा समझाना चाहना है दुनिया देते तियां होंदियां ने ओ लोको दुनिया च कदी ना कहना कि बेटी घर नहीं साम सकदे ओए औरत घर नहीं साम सकदी शर्म कर अल्लाह ने औरत कोलों खाना काबा आबाद कराया है अम्मा हाजरा तो खाना काबा आबाद कराया है जालम सस्सा आंदियां ने बहू नू पैसे नहीं पढ़ाने नी बशर्मे हया कर हया नू हाथ मार औरतों के बहू नू कहनी इनू पैसे नहीं देने जिन्हें पहली रात अपना जिस्म तेरे पुत्र नू ना ला दिता ओनू कहनी है पैसे नहीं देने नी पैने जे 120 चक ज ए बहू तेरा पोतरा ना जमदी तेरी हवेली च कुत्ते बोलने सी कुत्ते भौंकने सी कुत्ते हगने सी उल्लू बोलने सी तेरी जमीन कुत्तियां ने खानी सी नी पैना बहू ने पुत्र जमया अपनियां गल्लां दा हुसन बर्बाद करता दादी साइयां पै गईयां इस बहू ने हड्डियां दी मुठ बन के तेरे गबरू पोतरे जवान कर दिते आज कितनी बदबख्त सस्सा है जो बहू के साथ हर टाइम दुश्मनी में रहती है तुम भी तो कभी बहू बन के आई थी ना मैं कहूँगा बहने नासर मदनी कहंदा तानू भी एक मैं हथ जोड़न लगा है भैन ना लड़े हो कदी ओदे ससुराल ना पता लगे बेटी ना लड़े हो कभी कुड़मा ते पता ना लगे कसमें